بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ تہانوں پتہ کہ اج تیسرا روزہ ہے تے منگل دا دن ہے، کیونکہ جس طریقے سبز منڈی آ نے تاں بالکل اج کوئی گاہک نہیں ہیگا سی۔ تے کیونکہ فروٹ ہیگا، فروٹ ظاہر ہے بھاویں غریب آدمی بھاویں امیر ہے، کوشش کردا ہے کہ سانوں کدھروں نہ کدھروں مل جاوے۔ کیونکہ اج اسی کوشش کرنی ہے کہ جیہڑے کلو دے حساب نال ویچ رہے نا، اسی انہاں کول پچھنا بھئی کلو دا کی ریٹ ویچ رہے، ٹھیک ہے نا۔ مختلف سودے جیہڑے ہن نا، بھئی جیہڑے کلو دے حساب نال ویچ رہے نا، اسی انہاں کولوں اج پچھاں گے کہ کلو دا حساب کی ویچ رہے، جیہڑے منڈی دے وچ بیٹھ کے ویچدے نے۔ دوسرے اسی انشاءاللہ پیٹیاں نے وی جاواں گے، اودے وی جا کے پتہ کراں گے کہ پیٹیاں دا کی ریٹ۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ ایہہ انار ہے۔ ایہہ سر کلو کی ریٹ ہے اس ٹائم ویچ، جس منڈی دے وچ تسی بیٹھے جے؟ بھائی، رمضان دا مہینہ، رمضان چ لوگ بہت مہنگے سودے ویچدے نے۔ بالکل ایویں گل حقیقت۔ اسی الحمدللہ انار قندھاری ویچنے آں۔ قندھاری انار۔ پہلے ویچدے ہاں 500 روپے کلو، 450 روپے کلو، ہن دیاں گے اسی 400 روپے کلو۔ 400 روپے کلو۔ جنا کوئی مرضی میرے کول انار لے لے۔ الحمدللہ 400 روپے کلو میں انار دیاں گا اور اک نمبر دیاں گا۔ ٹھیک ہو گیا۔ قندھاری انار اور مٹھا ہوئے گا۔ ویکھو جی، 11 مہینے انسان کماندا ہے۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ جی، جی۔ پتہ نہیں ہیگا 12واں مہینہ نصیب وی ہوندا ہے کہ نہیں۔ ہوندا یا نہیں ہوندا۔ ایویں گل نہیں تے رب دی ذات نوں پتہ ہے نا۔ بالکل، بالکل۔ اگر جے اک مہینہ نہ وی کوئی، چلو انار کماؤ، لیکن طریقہ کار رکھو نا۔ آپ جی 500-600 روپے کلو انار ویچ رہے لوکی۔ بالکل ایویں۔ 500-600 روپے کلو انار ویچ رہے تے میں الحمدللہ رمضان دے وچ میں آپ پہلے 500 روپے کلو ویچدا سی۔ ہن رمضان دے وچ الحمدللہ میں 400 روپے کلو انار دیاں گا۔ جیہو جیہا مرضی اچھے توں اچھا کوئی میرے کول انار آ کے لے۔ تے پپیتا کنے دا کلو؟ پپیتا ویچ لیا جی بھائی، 200 روپے۔ اس بندے دا ایہہ 200 روپے کلو۔ ہاں، پپیتا وی کل 1000 روپے ہیگا سی، میں کل اوتھے پچھیا۔ 1000 روپے اوتھے ریٹ ہیگا سی۔ لالا، کنے دا کلو ہے سیب؟ ایہہ 350۔ دیکھو، ایہہ اچھا مال وی ہے نا، 350 روپیہ منڈی وچ بہہ کے ویچدے پئے۔ اچھا مال جیہڑا ستھرا مال ہیگا۔ تے باہر اگر جیہڑا باہر کرایہ بھاڑا بھر کے لے جاندا ہے، اوہ کی ریٹ ویچے گا؟ سر، کنے دی دھڑی ہے؟ بھائی جان جی، ایہہ تہانوں لگے 750 روپے دی، اوہ تہانوں لگے 850 روپے دی۔ ایہہ 100 دا ہے، اوہ 80 دا ہے۔ اوہ 850 دی؟ اوہ 850۔ ایہہ 750 دی۔ 750۔ دیکھو جی، جیہڑا ایتکی حالات کردا پیا نا کنو، بہت بھیڑا حالات عوام نال کر رہیا ہے۔ ہتھ دا خربوزے دا پتہ کرنے آں۔ حاجی صاحب، کنے دھڑی خربوزہ؟ 900 دی دھڑی پا رہا، 900 دی دھڑی۔ 900 دی دھڑی؟ اللہ اکبر۔ 900 دا کلو۔ ایہہ 1800 دی پیٹی تے، 1800 دی پیٹی۔ 1800 دی پیٹی، 1900 دی پیٹی دیندے پئے نا، سندھ والے سارا پیسہ کٹی جاندے نا۔ خربوزہ ہے نا، اج توں پہلے 4 دن میں گیا ویڈیو بنان، پتہ نہیں کنے دی پیٹی وک رہی سی۔ 700 روپے دی، 800 روپے۔ ہاں، بھائی نے بڑی اچھی گل کیتی۔ تے ہن 2800، 2300، 2800۔ جی سر، بالکل ایویں گل، بالکل حقیقت گل۔ سوپری دسو گا ذرا عوام نوں۔ سوپری رات نوں وکی وڈیو 500 روپے دی اچھی، 350 توں لے کر 400 تک، 450 تک درمیان ہے۔ ایہہ ویچ رہے اسی 450 روپے تے۔ 450۔ ہاں، 30-40 روپے اسی تے کما رہے ہیں۔ اوہ کہندے یار بارش آئی نا تے خراب ہو گئی سٹرابیری۔ سٹرابیری دا منہ لگ گیا نا۔ زمیندار تے مر گیا جے بارش آئی ہے۔ ایہہ جیہڑا نا اک مہینہ جیہڑا ہوندا ہے نا ماہ رمضان والا، ایہہ کوشش کردے نے ایہدے چ جنا وی ہو سکدا نا لٹ لئیے، کیونکہ باقی جیہڑے 11 مہینے انہاں واسطے اوہ کوئی اہمیت نہیں رکھدے۔ بس ایہہ جیہڑا نا اک مہینہ جیہڑا ہے نا۔ چھوٹے بھائی، کنیریاں کی ریٹ نے؟ ٹوکری 450 دی۔ 350 دی۔ کلو 350 روپے دی دھڑی۔ 450 کلو۔ لے کے پینڈے پا لیا سی۔ ٹوکری سمجھی ہے؟ چار ٹوکریاں۔ جیہڑا پچھوں لیان والا ہے، اوہ۔ او بھائی، اتنی مہنگی وکدی ہے۔ ایہو ہی تاں اوہ وی گل کر رہیا کہ یار تھلے ویکھو کی لگا ہے تے اتے کی لگا ہے۔ ایہی تاں گل۔ لالا، کی ریٹ امرود ویچ رہے ہو؟ کی ریٹ؟ 150 روپے کلو، 150 روپے کلو۔ لالا، کیلا کی ریٹ پا رہے؟ کنے درجن؟ 150 دی درجن۔ ایہہ پھلیاں نیں، چھوٹا کیلا ہے، ایہدا زیادہ وڈا نہیں ہے۔ بس جیہڑا ریٹ ہے نا، اصل ریٹ امرود دا، اوہ 200 روپے کلو ایتھے بیٹھ کے ویچدے پئے نیں منڈی دے وچ، ٹھیک ہے نا؟ دسدے غلط ہن۔ ریٹ غلط وی ایہہ دسدے نیں وچ، ٹھیک ہے نا؟ لیکن جیہڑا ریٹ دے رہے نا، اوہ تھوڑا جیہا اسی ایدے ہوندے۔ بے بھا لائی کان، ایویں دی ویڈیو بنا۔ اچھا، اچھا، اچھا۔ دس دی درجن ریٹ۔ ایہہ 150 روپے درجن ہے۔ لیکن کیلا وی تاں چھوٹا چھوٹا نا، صحیح والا کیلا تاں اوہ تاں 350۔ اوہ 400 روپے۔ ہیں؟ اینے دی ہے نا درجن۔ تسی ویکھ لو امرود کتھے ہے، جیہڑا منڈی وچ 200 روپیہ وکدا پیا ہے، اوہ اگے کنے دا جا ویچے گا؟ اوہ 300 روپے کلو ویچے گا۔ 300 روپے کلو ویچے گا۔ لیکن گل ماشاءاللہ جی، سن لیا نے، ایہدا 600، بلکہ اوہ کہندے 550 اسی جیہڑا نا اینڈ ریٹ لانے آں کہ دھڑی دا، یعنی 500 دا دھڑی، 550 دی۔ 110 روپے کلو جیہڑا ہے نا منڈی چ پین گے تہانوں، منڈی the rate. ہاں جی۔ ماشاءاللہ بہت اچھی ورائٹی ہے۔ سر، ہن دیسی تاں دیسی ہی ہے نا۔ فیصل آباد دی ہے۔ ایہو ہی تاں رولا ہے، دیسی والے منہ نہیں کردے لوک۔ اوہ کہندے نیں پتہ نہیں دیسی تہانوں وڈھدا پیا کی ہے۔ میں کہیا چک 277 سیتلاں دا بیر آ، ضلع فیصل آباد، تحصیل فیصل آباد۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ تحصیل و ضلع فیصل آباد، چک نمبر 277۔ ایہہ فارم مہر سبحان دین دا، اس فارم دے بیر آ ایہہ۔ ٹھیک، کنیری؟ 350۔ 350۔ دھڑی، دھڑی، دھڑی۔ دھڑی۔ 70 روپے کلو۔ 70 روپے کلو یعنی۔ 70۔ چلو آپاں اودھر ہی جا رہے آں، پتہ کر لینے آں یار کیہڑا ہے۔ تے ایہہ تھلے بیٹھے نا، تھلے بیٹھے وچ گھپلا کر جاندے۔ ایہہ وادھا گھاٹا جیہڑا نا ریٹ دسدے نیں، ایہہ فل صحیح ریٹ نہیں دسدے۔ ایہہ جیہڑا صحیح ریٹ دسدے نیں، اوہ ایہہ وادھا گھاٹا کر جاندے، کوئی 10، 20، 30 دا جیہڑا نا ایہہ گھٹ دس دیندے۔ ویکھو ہن اک بندے کول میں پچھیا ہے نا امرود، حالانکہ اوہ ویچدا کی پیا 200 روپے، تے مینوں کہندا 150 روپے۔ روزہ رکھ کے جھوٹ مارنا، کی فائدہ بھئی اس روزے رکھے دا تہانوں کہ اگر جھوٹ ہی مارنا نے تاں؟ خدا دا خوف کرو، جھوٹ نہ مارو۔ ویچنا جنے دا تسی چیز ہے، ویچنی ہے۔ تے اج اسی کوشش وی ایہو ہی کردے پئے کہ امرود والی سائیڈ تے جیہڑا ہے نا، امرود والی یا چھوٹیاں موٹیاں چیزاں جیہڑیاں اج دیاں ہن، کوشش کیتی جاوے کہ انہاں the rate جیہڑا ہے نا پچھا جاوے کہ ریٹ کی ہے۔ حاجی صاحب، تہانوں پتہ ہے گاہک کی آوے، چکڑ بڑا ہے۔ گاہک اگے اگے آندا آندا نا۔ اینا پیسہ کماندے، کیوں نہیں سر کم؟ تہانوں دساں، گاہک اگے آندے آندے کم سے کم اوہنوں گھنٹہ 1.5 گھنٹہ لگدا۔ اوہ کہندا یار پچھوں ہی لے لئی، بھاویں 10 کپڑے وی پلیت ہوئے نے۔ ہاں، 10 روپے بھاویں مہنگا وک جائے، فیر پچھے لے کے نکل جائے۔ کپڑے وی پلیت ہوئے نے بھائی۔ کپڑے وی پلیت ہو جاندے نیں۔ چاہیدا ایہناں نوں سڑکاں تھوڑیاں بہتیاں صحیح کرن۔ انشاءاللہ۔ چلو، گاہک تے آ جان۔ ہاں، صحیح گل ہے، کرنے چاہیدے۔ کیری دے دو ٹرک سٹال یار، بندہ آرام نال لنگھ آوے یار۔ اوہ تاں لنگھا نہیں جاندا، واقعی صحیح۔ حاجی صاحب، کیوی کنے دی؟ ایہہ کیوی بھائی جی 2250۔ 2250 دی۔ وزن کنا ہوئے گا سر؟ 3.5 کلو۔ 3.5 کلو۔ ایہہ 700 روپے دی ہے۔ ٹھیک ہو گیا۔ اوہدا وزن کنا ہے سر؟ 1 کلو 200 گرام۔ 1 کلو 200 گرام۔ مسمی دی پیٹی؟ موسمی دی پیٹی 1300 دی، 1200 دی۔ حاجی صاحب، ایتکی روزے جیہڑے ماشاءاللہ نا، روزے تاں زبردست ہن، پر جیہڑے پھل ہن نا، سٹرابری۔ سٹرابری برباد ہو گئی۔ ساری تباہ ہو گئی، گڑا پیا تباہ، کنکاں تباہ ہو گئیاں۔ صحیح گل ہے۔ بہت زیادہ تباہ ہویا کم یار، اللہ تعالیٰ اللہ معاف کرے، اللہ۔ ساڈے گناہ ہی ساڈے اگے آندے نیں۔ صحیح گل ہے، حقیقت گل ہے۔ ایہہ جیہڑے اسی جھوٹ بولنے آں نا، جھوٹ، گل گل پچھے جھوٹ، مذاق چ وی جھوٹ، یعنی کہ ایویں گاہک نوں قسم وی کھا لینی، تیرا نہیں وکدا نا، توں کہہ 2300 یا 2200، ٹھیک ہے بھائی، 2200 لگنا۔ ایہہ قسمے مینوں اینے دی پیندی، تینوں کیوں اینے دی پیندی؟ ہاں، صحیح گل ہے، حقیقت گل ہے۔ ایہہ گل نہیں کرنی چاہیدی کہ مینوں اینے دی پیندی۔ توں منگ بھائی، توں کہہ 1500، 1500 ہی لینا بھائی۔ ہاں جی، اگر توں 10-20 گھٹ کرنے تے کر لے، نہیں تاں اوہنوں کہہ بھائی نہیں کردے، گل ختم ہو گئی۔ قسم کھان دی کی ضرورت ہے؟ صحیح گل ہے، ٹھیک ہو گیا۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے پپیتا؟ 1000 روپے نشان والا جی۔ تے ثابت دا کی ریٹ ہے؟ 1500 روپے دھڑی، 300 روپے کلو۔ ٹھیک ہے نا؟ دیکھو جی، اسی اج مختلف چیزاں دے ریٹ پچھے کہ کیہڑا کیہڑا ماہ رمضان وچ کس کس چیز دا جیہڑا نا ریٹ جیہڑا نا ودھدا ہے، کس چیز دا گھٹدا ہے ریٹ۔ لیکن گھٹن والی تاں گل کوئی نہیں، گھٹن والی گل نہیں، چیزاں دا بس ریٹ ودھدا ہی ہے، ودھن ہی سنیندا ہوندا، گھٹن نہیں سنیندا ہوندا کہ اس چیز the rate گھٹ گیا، نہیں۔ بس جس چیز دا سننے آں، اوندا وی ایندا ہی اج ریٹ وی اج 10 روپے، 20 روپے ودھیا ہی ہے، ایندا گھٹیا نہیں ہے۔ دیکھو جی، پپیتا جیہڑا چنگا پپیتا ہے، اوہدا ایس ٹائم جیہڑا ریٹ 1500 ہے۔ جیہڑا عام ماڑا ہیگا، اوہدا 1000 روپے وی ہے، 900 وی ہے۔ لیکن اج پتہ نہیں کی گل ہے، صرف پپیتا ہی پپیتا ہے، ہور کوئی ایسی چیز نہیں، کوئی آئٹم ہی نہیں ہے، پتہ نہیں کتھے چلیاں گئیاں۔ کرنے آں، ضرور پتہ کراں گے، کھلا جتھے لگا ہویا اوتھے وی پتہ کراں گے، کیونکہ گاہک جیہڑا اج کل، وپاری جیہڑا نا، بڑا خوش ہے۔ جیویں جیویں اوہنوں ریٹ مل رہیا ہے نا، اوہ بہت خوش ہے اس چیز توں۔ کیوں سر جی، ہن 400، 350 پے رہیا تے اجے وی نہیں خوش، ویچ رہے جے؟ اسی ایتھے اج وی 150 روپے ویچ رہے ہاں۔ سر جی، ایویں گل ہے؟ ہاں جی۔ ہیں؟ 150 ہی ایتھوں پیندا ہے منڈی۔ کئی لوگ کہہ رہے ہیں جی، اگے جا کے پتہ کرو، 400 روپے وک رہیا ہے، یہ ہو رہیا، وہ ہو رہیا۔ حالانکہ جیہڑے اوتھے بہہ کے ویچدے پئے نا، 200 روپیہ ویچدے پئے۔ اوہ سر، 200 روپیہ ویچدے۔ بہہ کے اوتھے ویچ رہے نیں، اوہ 200 روپیہ ویچ رہے نیں یا اوہ 400 روپیہ ویچ رہے نیں، اوہ اپنے پیٹ دی خاطر ویچ رہے نیں۔ لیکن جیہڑا منڈیوں امرود پے رہیا ہے، 150 روپے پے رہیا، زیادہ زیادہ 175 پے رہیا۔ 175 پے رہیا۔ سر، جیہڑا 175 لے جائے گا، تہاڈی گل بجا من لئی، 250 توں ویچے گا۔ ویچے گا، پر اوہ 250 نہ ویچے، 250 ہی ویچے۔ ہن میرے، 400 جا کے ویچے۔ ہن مینوں پتہ نہیں کی گل ہے، کیونکہ نویاں آئٹماں جیہڑیاں نا، نویاں آئٹماں نوں جیہڑا نا کہندے نیں کسٹم بڑا پیندا، تاں واسطے جیہڑا نا نویاں آئٹماں فیر جیہڑا نا اوہ گھٹ ہی آ گئے۔ پپیتا ہو گیا، بس ایہو جہیاں چیزاں ہی آ جیہڑیاں اوہناں دے اسی ریٹ اسی پچھ لئی دے۔ ہلے ہن بغیر پپیتے توں کوئی چیز نہیں نظر آندی پئی۔ ہن خالی پپیتے دا تھوڑا ہی پچھنا، اک دو جگہ توں پچھ لیا پپیتے دا، اوہ بہاراں ہی ختم ہو گئیاں۔ ایہہ ماشاءاللہ جی بولی ہو رہی ہے کھجور دی۔ 5000، 5000، 5000، 5000، 5000۔